ساڈے کلمہ پڑھن والیاں دیاں بیٹیاں ٹک ٹاک تے نچدیاں نظر آندیاں نے کلمہ پڑھن والیاں دیاں بیٹیاں چند ٹکیاں دی خاطر جسم دے پاٹ وکھاندیاں نظر آندیاں نے کون اٹھے گا اس مجمع دے وچوں کون اٹھے گا اس معاشرے دے وچوں جڑا نبی پاک دے مشن نو لے کے چلے گا تے لوکاں نو حیا دا درس دے گا غیرت دا درس دے گا میں تے حیران ہو جانا وا اللہ تعالی دی رحمت ساڈے تے کہ رب دا ساڈے تے عذاب نازل نہیں ہوندا اوے جڑے امتیاں نے نبی پاک نال پیار دا دعویٰ کیتا ہے اللہ اکبر نعرے مارتے نے محبت دے اونا نبی پاک دا مشن چھڑ کے بلکہ مخالفت شروع کر دیتی ہے اپنیاں تیاں سجا پھبا کے بداراں میں چلے آندے نے کی کیتا جا رہی ہے اکھے جشن منان واسطے آئے ہیں چند سال پہلے ویکھیاں ملتان تھی اندر ایک مسلمان دی بیٹی نو سجا پھبا کے بٹھا دیتا گیا چوک اندر ذات نبی دی سونی بات نبی دی سونی ذات نبی دی سونی بات نبی دی سونی شیر سخن دی جو جو قسمیں حمد بعد خدا دی قسمیں مینوں چنگی لگ دی نعت نبی دی سونی شیر سخن دی جو جو قسمیں حمد بعد خدا دی قسمیں مینوں پیاری لگ دی نعت نبی دی سونی ذات نبی دی سونی بات نبی دی سونی میرا پاک محمد عربی اچیاں شان والا ہے بعد خدا سب انبیاء تو رتبہ آپ دا آلہ ہے رتبہ آپ دا آلہ ہے نعت محمد سید سناواں منگا میں رب کولو دعاواں امت نو سمجھا جاوے اطاعت نبی دی سونی امت نو سمجھا جاوے اطاعت نبی دی سونی اٹھ گیا میلاد تو پہلے سر تو باپ دسایا ماں دا ساتھ بھی ایک سفر چے موت آن چھڑایا موت آن چھڑایا اللہ سونے شان بدایا نبیاں دا امام بنایا اللہ سونے شان بدایا نبیاں دا سلطان بنایا ویکھ کے جلن یہودی شان نبی دی سونی ذات نبی دی سونی بات نبی دی سونی حجر اندروں آقا یارو نال سہارے آمن اپنے مسلے تے ابو بکر نو دے کے حکم کھڑامن خوش اللہ تے آپ دی ذاتے فیصلے کر گئی آخری جاتے خوشی اللہ تے آپ دی ذاتے فیصلے کر گئی آخری جاتے ارشد کفر دی موتے او جات نبی دی سونی نعت نبی دی سونی بات نبی دی سونی مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں دوستوں بزرگوں میں مالک و خالق دا شکریہ ادا کرنے دے بعد
برادر اصغر شاعر اسلام محترم بھائی معاذ کوثر صاحب حفظہ اللہ دا شکر گزار ہاں، اور بالخصوص مرکزی جمعیت اہل حدیث اور اہل حدیث یوتھ فورس اور اہل حدیث نعت کونسل دے تمام ممبران، اللہ تعالیٰ تمام دیاں محنتاں محبتاں کاوشاں اپنی بارگاہ عالیہ وچ قبول فرمائے۔ قائد اہل حدیث محترم حافظ سیف اللہ عابد صاحب، نائب سینئر نائب امیر مرکزی جمعیت اہل حدیث صوبہ جنوبی پنجاب تشریف فرمان محترم مفتی عبداللہ طیب صاحب، اور جماعت دے نامور علماء اور شعراء تشریف فرمان تسی جنہیں احباب رات گئے تک تشریف فرماؤ، اللہ ساریاں دی حاضری قبول فرمائے۔ حضرات ذی وقار، جو آیت کریمہ میں تواڈے سامنے تلاوت کرن دی سعادت حاصل کیتی ہے، اس آیت مبارکہ اندر اللہ احکم الحاکمین نے نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دی آمد دا مقصد، آپ دا منہج و مشن بیان کیتا ہے۔ آج دی کانفرنس دا عنوان چونکہ پیغمبر انقلاب صلی اللہ علیہ وآلہ وسلم ہے، اس سے حوالے نال چند معروضات عرض کراں گا۔ اللہ فرماندے نے وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ، نبی پاک دی آمد تو پہلا لوگ کھلی گمراہی اندر اور جہالت دے گڑے چ ڈگے ہوئے سن، پھر محبوب پیغمبر دی آمد ہوئی۔ آپ دی آمد تو پہلے جہالت اس قدر زیادہ سی، امام بہقی رحمت اللہ تعالی علیہ نے اپنی کتاب اندر سیدنا حضرت صاحب رضی اللہ تعالیٰ عنہ دا ایک بڑا واقعہ عجیب و غریب بیان کیتا ہے۔ ایک دن نہ صحابہ کٹھے بیٹھے تھے، ایک دوسرے نو پوچھ رہے سن بھی تسی ایمان کیویں لے کے آئے؟ تو حضرت صاحب رضی اللہ تعالیٰ عنہ نو پوچھیا گیا کہ تسی ایمان کیویں لے کے آئے، تواڈے ایمان لے آن دا ذریعہ کی بنے؟ بڑی توجہ نال سنیا جی۔ تو حضرت صاحب رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے، میں مکے دے اس مشرک کرانے نال تعلق رکھدا سی جڑا پرلے درجے دا مشرک سی۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے، آپ نے اللہ دی وحدانیت بیان کیتی، اسی مخالفت کیتی بھی ساڈے باپ دادے دا دین ہور، یہ نواں دین لے کے آ گئے۔ مکے والیاں دی روٹین ایسی کہ ہر خاندان نے اپنا علیحدہ بت بنایا سی، کوئی لات دا پجاری، کو منات دا، کو عزا دا، کو حبل دا۔ فرماندے نے ساڈے دو سپیشل بت سن جنہاں دی اسی پوجا کردے سی، ایک بت دا نام سی آصاف اور ایک بت دا نام سی نائلہ، اسی انہاں دی پوجا کردے سی۔ ایک دن میری والدہ نے مینوں بلایا تے کہن لگیاں بیٹا اے دودھ والے دو برتن بھرے نے، انہاں برتناں چ ایک مکھن دا پیڑا بھی رکھیا سی، تے مینوں فرمان لگیاں بیٹا اے لے جا تے اپنے جڑے بت نے نا انہاں دے سامنے چڑھاوا چڑھا کے آ۔ فرماندے نے میں برتن چکے اور جا رہا، رستے اندر خیال آیا صاحب انہاں نے کیڑا کھانا پینا ہے، وہ تے بت نے، مورتیاں نے، تے پراں آپ ہی پی جا، روڑا مکا۔ کہنے میں پین لگا تے پھر میں ڈر گیا بھی آخر وہ میرے مشکل کشا نے، جو غصہ کر کے تے پھر کی کریں گے، چونکہ اس دور دے جڑے مذہبی رہنما سن انہوں نے بتاں کو لوگوں نے ڈرایا ہی بڑا سی، جویں سانوں نہیں آئی ڈراندے فلاں دربار تو تسی ٹالی تو ایک مسواک توڑیا تے بابا لتاں توڑ دے گا، ایویں ڈرائی جانے۔ بھائیو یاد رکھو ڈر دو قسم دا ہے، ایک کے اسباب دی وجہ تو، ایک کے بغیر اسباب تو۔ اسباب اللہ نہ کرے تواڈی کان پٹی تے کوئی بندہ ہتھیار رکھے تے کہے بھی کڈ جو کچھ ہے گئی تے بندہ ڈر جاندا ہے نا، ایسا ڈر جانا کفر شرک نہیں۔ ایک کے بغیر اسباب تو، تسی اپنے گھر ستے پیو تے بندہ کہے فلاں نوں غصہ لگیا تے میری منجی نہ مودی مار دے، اس طرح دا ڈر صرف اللہ دی ذات تو رکھنا ہے۔ اللہ قادر ہے کہ تینوں زندہ زمین اندر دنسا دے، کسے غیر دا ڈر نہیں رکھنا۔ فرماندے نے میں ڈر گیا چونکہ لوگوں نے رہنمائی یہ کی سی، اور کنہ کو ڈر رہے نے۔ امام بہقی نے انہوں نے تفصیل لکھی، اے جڑے بت نے نا آصاف اور نائلہ، اے پتھر دیاں کڑیاں مورتیاں نہیں سن، اے پہلے انسان سن۔ آصاف جڑا ہے مرد اور نائلہ عورت، ایڈے گندے لوگ سن، آپس وچ ناجائز تعلقات سی۔ اے چلے اپنے علاقے وچوں اور مکے آئے، اللہ دے گھر بیت اللہ وچ داخل ہو کے نہ ظالماں نے بدکاری کی تھی، اللہ دا غضب نازل ہویا، اللہ نے انہوں پتھر دیاں مورتیاں بنا دی، پتھر دے مجسمے بن گئے،
اور پھر لوگوں نے چکیا تے بیت اللہ دے دروازے دے سجے کھبے رکھ دیتا، ارادہ ایسی لوگ عبرت حاصل کرن گے۔ پر نویں جنریشن آئی، وہ ویکھن بھی یہ بت کی نے، تے شیطان نے انہاں دی آ کے رہنمائی کیتی، بابا بن کے آ گیا۔ انہیں کہا کملیو تانوں پتہ ہی نہیں انہاں دی شان دا، اے اللہ دے مقرب لوگ نے، تدئی تے اللہ دے گھر دے سجے کھبے نے، تہاڈی انہاں اگے تے انہاں دی اللہ اگے۔ انہیں قوم نو عقیدہ ہی نواں دے دیتا، وہ لوگوں نے عقیدہ بنا لیا، پھر انہوں نے پوجا پاٹ شروع ہو گئی۔ جڑے اللہ دی پکڑے سن فرماندے نے میں گیا انہاں دے سامنے برتن رکھے، انہاں کی کھانا پینا سی، ایمان لیان دا سبب کی بنیا؟ فرماندے نے کتا آیا، انہیں دونوں برتنیں جو دودھ بھی پی لیا تے مکھن بھی کھا لیا۔ میں کہا لے بھی ہے چنگا رہا، میرے تے بتاں دی میرے علاوہ دا کھانا ہی لے گیا۔ ایک انہیں اور نیر ماریا، جاندی واری دونوں بتاں دے منہ تے پیشاب بھی کر گیا۔ کہندے نے لو بھائی اے ساڈے مشکل کشاں نے، یہ دا مطلب ہے اللہ دے رسول سچ کہندے نے اللہ ایک کوئی ہے۔ ارادہ بنایا ایمان لے آن دا، خیال کیتا اپنے والدین نو بھی دساں وہ بھی ایمان لے آن گے۔ گھر جا کے دسیا نا تے خانے وال دے باسی وہ جہالت دا اتنا زور سی، مشرک ہوندا ہی جاہل ہے، علم والا بندہ مشرک نہیں ہوندا، جاہل بندہ ہوندا مشرک۔ ماں نو سارا واقعہ دسیا تے ماں پتہ کی کہندی، پتر توں کادے لئی پریشان ہے؟ ساڈے بتاں دی شان ویکھ جنہاں دا منہ دھون واسطے کتے آندے نے۔ اللہ نے سچ کہا نا میں مومنہ دے بڑا وڈا احسان کیتا۔ آؤ ذرا توجہ فرمائے، اے حالات سن، پھر محبوب آئے، پھر انقلاب لے آندا نبی پاک نے۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے۔ اللہ رب العالمین فرما دینے هو الذی بعث فی الامیین رسولا منہم یتلو علیہم آیاتہ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا۔ اللہ رب العالمین فرما دینے دنیا کائنات دے لوگو اسی اپنے محبوب نو اونا لوگاں مل گلایا جڑے لوگ امی لوگ سن، جڑے لوگ جہالت دی زندگی گزار رہے سن، اونا لوگاں دے ول گلایا۔ کلایا کا دے لئی ایک گل تو انو صرف اہل حدیث دسے گا، کا دے لئی نبی پاک آئے، لوگ تو انو جشن دیاں گلان دسنگے، لوگ تو انو نجن تے ٹپن دیاں گلان دسنگے، لوگ تو انو واویلا کرن دیاں گلان دسنگے، لوگ تو انو جناب ریلیاں کڈن دیاں گلان دسنگے، مگر علماء اہل حدیث تو انو دسنگے نبی پاک آئے کس واسطے نے، میرے پیغمبر دی آمد دا مقصد کیے۔ آج لوگاں نے جشن اپنا ایمان بنا لیا، مگر سائی وال تو آن والا ہے توڑا ویر تانو نبی پاک دا مشن دسنا چاہتا ہے۔ میرے پیغمبر مشن کی لے کے آئے، اللہ فرما دینے یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ۔ اللہ رب العالمین فرما دینے اسی اپنے پیغمبر نو گلایا تاکہ نہ لوگاں نو آیتاں پڑھ پڑھ کے سنائے، اس معاشرے دا تزکیہ کرے، اس معاشرے نو پاک کرے، شرک و بدعات تو پاک کرے، گندیاں رسمہ تو پاک کر دے وے۔ اللہ فرما دینے میرے نبی دی آمد تو پیڑا جہالت دی جہالت سی، پھر میرے کریم آقا آئے، رؤوف و رحیم نبی آئے، رحمت للعالمین نبی آئے، خلقی عظیم دے پیکر آئے، اللہ اکبر کائنات دے سردار نبی تشریف لے کر کے آئے۔ انہاں مشرکین مکہ دے اندر بڑیاں بڑیاں جہالتاں پائیاں جاندیاں سن، بڑیاں بڑیاں زلالتاں پائیاں جاندیاں سن۔ نبی پاک علیہ السلام دی آمد ہوئی، آپ نے تزکیہ فرمایا معاشرے دا، دیکھیا جے انقلاب کنج برپا ہویا،
انقلاب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم او جڑے مشرکین مکہ جنہاں نے 360 بت بنا کے اللہ دے گھر بیت اللہ وچ رکھے ہوئے سن، جڑے لات منات تے عزا دے پجاری سن، جڑے سجدے بتاں دے سامنے کردے سن، جڑے رکوع بتاں دے سامنے کردے سن، اللہ دے گھر بیت اللہ دا ننگیاں کے طواف کریا کردے سن، جڑے لات منات کولوں بیٹیاں منگیا بیٹے منگیا کردے سن، لات منات دے کولوں عزت منگیا کردے سن، لات منات دے کولوں مدداں طلب کریا کردے سن۔ میرے پیغمبر اس معاشرے دے اندر آئے تے نبی پاک علیہ السلام نے آ کے اس معاشرے نو توحید دا درس دیتا، اللہ دی وحدانیت دا درس دیتا۔ اللہ فرماتے نے یتلو علیہم آیاتہ، میرے پیغمبر قرآن سنان واسطے آئے۔ حضرات محترم مشن نبی پاک علیہ السلام دا خانے والدے باسیو، آج تو انہوں کئی میڈیا تے مولوی بولتے نظر آنگے، اے جڑے واپی لوگ نے اے لوگانوں قرآن سنا کے مشرک بنا دینے تے ساڑھے بابے سرنگیاں وجا کے مومن بنا دے سن، ٹولکیاں وجا کے مومن بنا دے سن۔ اللہ اکبر، کاشنا اللہ دیا بندیاں نے نبی پاک دے مشن نو پڑھیا ہوندہ، حضور دیان دے مقصد نو سمجھیا ہوندہ۔ میرے پیغمبر آئے کس واسطے نے؟ اللہ دے نبی آئے قرآن سنان واسطے۔ اگر غور کرو تے میں اللہ دا قرآن سنانا، نبی پاک نے ویکھیا نا اے لوگ اللہ دا حق غیران نو دیں دے تے حضور نے پھر قرآن سنایا، فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ تے فرمایا قل اللہم مالک الملک تعطی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر۔ کتے پڑھ کے سنایا رب دا قرآن، اللہ رب العالمین دے محبوب پیغمبر نے، میرے پیغمبر نے سنایا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناسا ویجعل من یشاء عقیما انہو علیم قدیر۔ ادھے فرمایا وما تشاؤون الا ان یشاء اللہ رب العالمین۔ ادھے فرمایا یا ایوہ الانسان ما غرک بربک الکریم الذی خلقک فسواک فعدلک فی ای صورت ما شاء رکبک۔ ادھے فرمایا یا ایوہ الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون الذی جعل لکم الارض فراشا والسماء بناء وانزل من السماء ماء فاخرج به من الثمرات رزقا لکم فلا تجعلوا للہ اندادا وانتم تعلمون۔ ادھے فرمایا تبارک الذی بیدہ الملک تبارک الذی بیدہ الملک تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر۔ میرے پیغمبر نے قرآن پڑھ کے سنایا، سانو انج دیاں گلاں نہیں آندیاں، جیڑا تواڈے کو ملا
منگے انہوں چپیڑ ماریا جے تیرے وڈیاں تینوں انج دی گل سکھائی ہوئے گی ساڈے وڈیاں سانو سنایا ہے قرآن پڑھ کے سنانا ہے ساڈے وڈیاں سانو سکھایا ہے نبی پاک دا فرمان پڑھ کے سنانا ہے اللہ اکبر میرے پیغمبر یتلو علیہم آیاتی قرآن پڑھ پڑھ کے سنان واسطے آئے نے فرمایا لوگو اللہ ہی کوئی ہے اللہ بے نیاز ہے اللہ دی اولاد بھی نہیں اللہ دے والدین بھی نہیں رب دا شریک بھی نہیں اللہ پتہ ہے کون ہے فرمایا محبوب جی کہہ دیو نا زمین و آسمان دی شہنشاہی ایک رب دے کولے کائنات دے مالک دے کولے جنوں چاہے بادشاہی دے وے تے جن دے کولو چاہے کھو لوے جنوں رب عزت دے وے انہوں کوئی ذلیل نہیں کر سکدا جنوں رب ذلیل کر دے وے انہوں کوئی عزت نہیں دے سکدا یہ خیرہ اللہ دے ہاتھ اندر نے اللہ پتہ ہے کون ہے زمین بنان والا آسمان بنان والا اللہ فرماتے نے میں جو پیدا کرنا چاہواں کرم تے قادرہ اللہ کون ہے جنوں چاہے تیاں ہی تیاں دے وے جنوں چاہے پتر ہی پتر دے وے جنوں چاہے رلویں ملویں دے وے تے جنوں چاہے اللہ کچھ بھی نہ دے وے اللہ بانٹ بنا دے وے حضرات محترم کتنے رب دے نبی گزرے جنہاں نو اللہ نے اولاد دی نعمت نہیں عطا کی تھی کتنے رب دے ولی گزرے جنہاں نو اللہ نے اولاد دی نعمت نہیں عطا کی تھی اے لاہور والی سرکار پیر علی حجویری رحمت اللہ کے تعالی علیہ چاند جا کے لوگوں نے داتا صاحب کہندے نے داتا میرے رب دی ذات ہے حضرات محترم پڑھو نہ دی ہسٹری نو اولاد دی اثرت دے اندر کئی نکاح کیتے نے مگر اللہ تعالی نے اولاد نہیں دیتی کیوں وما تشاؤون الا ان یشاء اللہ رب العالمین مرضیاں کائنات دے رب دیاں چل دیاں نے خانے وال دے باسیا اگر آج بھی تینوں عقیدہ توحید دی سمجھ نہیں آنی تے کدوں تینوں عقیدہ توحید دی سمجھ آنی ہے اللہ اکبر ہے جنہاں نو لوگ مشکل کشا کہندے سن جنہاں نو لوگ داتا تے دستگیر کہندے سن لاجپال کہندے سن حالات ویکھے جے لاہور دیاں کلونیاں بھر دتیاں راوی نے تے بابا جی علی اجویری صاحب کچھ نہیں کر سکے قصور دی اندر سیلاب نے تباہیاں مچا دتیاں تے بابے بلے شاہ دا کوئی واس نہیں جے چلیا اے تیرے پاک پتن دے علاقے پنڈاں دے پنڈ روڑ گئے اس علاقے دی اندر تے بابا جی فرید رحمت اللہ کے تعالی نے کچھ نہ کر سکے اے تیرے قریبی علاقے اللہ اکبر ذات محترم شور کوٹ دے علاقے دی اندر باؤ سلطان رحمت اللہ علیہ دے دربار تے توڑے پار کے مٹی دے رکھ دیتے گئے دروازیاں تے قاتلی رکھے جے دربار بچان واسطے پانی اندر نہ آ جائے اجے نہیں سمجھ آئی جڑے اپنے دربار نہیں بچا سکے انہاں تینوں کتھے بچانا ہے یاد عقیدہ توحید تے کمپرومائز نہ کریا کر لا تشرک باللہ شیئا اللہ دی ذات نال شرک نہ کریا کر چاہے تینوں کٹ دیتا جائے چاہے تینوں جلا دیتا جائے چاہے تینوں ذبح کر دیتا جائے میرے پیغمبر عقیدہ توحید دی دعوت لے کے آئے مشرکین مکہ نو رب دی وحدانیت دا کے درس دیتا ہے میرے پاک نبی نے حضرات محترم اس سے گل دا درس دیتا ہے کہ رب دی ذات دا بھی کوئی شریک نہیں میرے رب دی صفات دا بھی کوئی شریک نہیں اللہ دے اختیارات دے اندر بھی ہوتا کوئی شریک نہیں تے جویں ہوتا کوئی شریک نہیں ذات اندر کوئی شریک نہیں صفات اندر کوئی شریک نہیں اختیارات اندر ان جو دی عبادت وچ بھی کسی نو شریک نہیں بنانا سجدہ کلے اللہ دی بارگاہ اندر نظر نیاز کلے اللہ دی بارگاہ اندر اللہ اکبر منت منوتی کلے اللہ دی بارگاہ اندر پیش کرنی ہے درس دیتا ہے میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے کی درس دیتا ہے سنیا جدرہ توجہ کریا جے مشکل کشا خدائے حاجت روا خدائے مشکل بھائی جعفر دیار صاحب تو انہوں دس رہے سن اللہ دی رحمت نال ساڑھے شاعر بھی قرآن و سنت دی ترجمانی کر دیں اللہ تعالیٰ برکت بارک اللہ ٹائم تھوڑا ہے ٹائم لنگ گیا سارا پڑھیں گے کہہ رہے سن نا ساڑھے شاعر ساڑھا اصل منہج ہی ہے کہ ساڑھے سٹیج پہ وہ بندہ ہی ہے جڑا قرآن و سنت دی ترجمانی کرے بڑی اچھی بات ہے اللہ کامیابیاں دے اللہ اعنات کونسل دے ایک عظیم شاعر نے قاری بشیر احمد عزیزی صاحب حفظہ اللہ تعالیٰ والا دے بڑی خوبصورت نظم لکھی ہے اللہ تعالیٰ دی حمد لکھی ہے گل سنیں جے مشکل کشا خدائے
حاجت روا خدائے سجدہ حرام لوگو سجدہ حرام لوگو بن رب دے ماں سوائے مشکل کشا خدائے حاجت روا خدائے گال سننے والی جے نظر و نیاز صدقہ سجدہ ہے اسنو سجدہ سجدے سجدہ رکوع ہے رب نو پھپدا تے چنگا لگے دا سجدے تیرے دی زینت کیوں بنے گی خانقاہ سجدہ حرام لوگو بن رب دے ماں سوائے بن رب دے ماں سوائے ایاک نعبد و ایاک نستعین خالق مالک او داتا پختہ میرا یقین تیرے اگے ہی مولا جھک دی میری جبین دکھیاں لچار دائیو دکھیاں لچار دائیو کلا ہی آسرائے مشکل کشا خدائے حاجت روا خدائے نحن اقرب الیہ من حبل الورید حالیں ملب دے سیڑھی بندہ بڑا عجیب ہے سنیے نا لوگوں کو کوٹھے دے چڑھنے دے پوڑی دی لوڑ پہ سننے نا مشرق دی عقل ہی ماری ہوندی وہ عقل تھلے رکھ کے اتے بہ جائے اے اللہ واسطے مکانہ دیاں تے چھتاں دیاں مثالاں دینا ہے نحن اقرب الیہ من حبل الورید حالیں ملب دے سیڑھی بندہ بڑا عجیب بھلا دشخ اوس رب تھی کیڑا تیرے قریب ریتاں تے چل دی کیڑی ریتاں تے چل دی کیڑی تھم کے او سن ریائے مشکل کشا خدائے حاجت روا خدائے ساجد بشیر عزیزی مسجود ایک خدائے عابد اے دنیا ساری معبود ایک خدائے طالب جہان سارا مقصود ایک خدائے منگتا جہان سارا منگتے فقیر ساری اللہ بادشاہ مشکل کشا خدائے حاجت روا خدائے اللہ فرماتے ہیں والذی ارسل رسولہ بالحق اللہ رب العالمین فرماتے ہیں اسی اپنے پیغمبر نو حق دے کے بھیجیا ایسا حق ایسی ہدایت جڑی ساری ادیان باطلات چھا گئی اللہ اکبر حضرات محترم پہلے دینات غالب کر دیتا اللہ تعالیٰ نے میرے پیغمبر دی حق لے آن لو توجہ کرے آجے انقلاب کی میں آیا کہیں تبدیلیاں آئیاں او جڑے مشرکین مکہ میں زیادہ لمبی گل نہیں کرنا چاہنا اتھی گل مکان لگا ماں بس 100 گلاں دی کو گل سمجھان لگا حضور دیان انقلاب آیا ہے میرے پیغمبر دیان دینال معاشرے تبدیلی آئی ہے نبی پاک علیہ السلام نے مشرکین مکہ نو رب دی وحدانیت دا درس دیتا قرآن پڑھ کے دیتا معلم بن کے کتاب و حکمت دا درس دیتا او لوگ جڑے بتان دے پجاری سن ہتھانن بت تراش کر کے انہوں نے سجدے کر دے سن انقلاب بتائیں پھر کن جایا خانے والدے باسیو سیدنا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ اللہ اکبر جانتی ہونا جناب عمر دے تعارف نو
اینج کر کے اللہ دے گھر بیت اللہ دا طواف کردے پے نے کہ نظر سامنے حجر اسود تے پے گئی خانے وال دے باسیا اے عام کسے پہاڑ دا تراشیا پتھر نہیں ہے اے جنتی پتھر ہے نبی پاک علیہ السلام فرماندے نے جدوں آیا سی دنیا تے دودھ وانگ سفید پتھر سی لوگ بوسے لیندے نے لوگاں دے گناہ چوس چوس کے کالا ہو چکے آئے آقا فرماندے نے قیامت دا دن ہوئے گا اے لوگ اے پتھر جڑا ہے اہل ایمان دے ایمان دی گواہی دے گا جنہیں جی دین دا بوسا دیتا ہے انہاں دا گواہ بن جائے گا کتنا قیمتی پتھر ہے جنتی ہیرہ حجر اسود حضرات محترم نبی پاک علیہ السلام نے تکیا میرے پیغمبر دے صحابہ نے اللہ اکبر نبی پاک کو درس حاصل کیتا انقلاب کن جایا او پتھراں تے مورتیاں تے پجاری درختاں تے شجراں تے قبراں تے جڑے پجاری سن ایڈے توحید پرست بنے حضرت عمر حجر اسود مخاطب ہو گئے جنتی پتھر مخاطب ہو گئے فرمایا حجر اسود رب دی قسم ہے میں تیرا بوسا دین لگا وہاں اس واسطے نہیں دین لگا کہ تو میرے نفع نقصان دا مالک ہے تو میرا حاجت روا تے مشکل کشائیں نہیں بلکہ میں تیرا بوسا تہاں دین لگا وہاں کہ میں نبی پاک نو ویکھے آئے اپنے آقا نو ویکھے آئے کہ نبی پاک تیرا بوسا دیا کر دے نبی پاک دی آمد نال انقلاب آیا پتھران دے پجاری ایک رب دے درد منگتے بنے نے لہذا میرے مسلمان بھائیو وقت اس چیز دا تقاضا کردائے اسی جشم دے پیچھے نہ لگیے نبی پاک دے مشن نو اپنائیے جڑا نبی پاک پیغام لے کے آئے جڑا مشن لے کے آئے جڑا منہج لے کے آئے مشرکین مکہ اندر شرک دی بڑی بڑی خرابی سی اللہ تے نبی توحید سنائی مشرکین مکہ دے اندر قتل و غارت بڑی عام سی اللہ تے نبی بھائی چارے دا درس دیتا مشرکین مکہ اندر بے حیائی بڑی عام سی میرے پیغمبر نے حیا دا درس دیتا مشرکین مکہ دے اندر بیٹیاں تے ظلم کیتا جاندا سی انہاں نو زندہ مٹی وچ نپ دیتا جاندا سی میرے پیغمبر نے بیٹیاں دے سراں تے عزت دیاں چادراں دتیاں انقلاب پھر کیویں برپا ہویا ایک دوجے دے خون دے پیاسے ایک دوجے تو جاناں مارن لگ پے اللہ فرماندے نے روحما بینہم او عرب دے موتی جڑے بکھرے پیسن پہاڑا اندر اللہ دے نبی نے ایک تسبیح دی مانند پرو چھٹیا پسندر انقلاب آیا ہو جڑے بے حیائی دی زندگی گزار دے پیسن اتنے خیادار بنے اللہ فرماتے نے والحافظین فروجہم والحافظات مولا کریم فرماتے نے ہو جڑے ایمان لے آئے حیا والے ایمان جڑیاں بیبیاں لے آئیاں خیا والیاں جڑے مشرکین مکہ حضرات محترم اپنیاں بیٹیاں نوں زندہ مٹی وچ نپ دیا کردے سن میرے پیغمبر دا درس سنیا بیٹیاں دے رکھوالے بن گئے دھیاں دے محافظ بن گئے گل مک گئی ہے پیغام دے کے گل مکاواں اے خانے وال دے باسیا اج کون اٹھے گا اللہ اکبر جڑا نبی پاک دے مشن نوں لے کے چلے گا ریلیاں کڈ لیاں جلوس کڈ لے نعرے مار لے لوگاں نوں تانے مینے مار لے ہن کوئی کام کرن والا وی کر لئیے اللہ دے نبی جڑا مشن لے کے آئے سن اس مشن تے بھی غور کریے نا کیا آج تیرے معاشرے چ شرک نہیں کیتا جا رہا ہر چوک تے نواں مشکل کشائی ہر چوک تے نواں حاجت روائی کون کرے گا شرک دا کلا تما آج اللہ اکبر تیرے معاشرے دے اندر کیا خون ریزی پھر عام نہیں ہو گئی تیاں روپیاں دی خاطر جوان نوجواناں نوں مار دتا جاندا ہے اللہ اکبر کدوں اٹھو گے ملت دے جوانوں تے نبی پاک دے مشن نوں اگے لے کے چلو گے اسی رل مل کے انقلاب لے کے آنا ہے حضور دا منہج لوگاں نوں سمجھانا ہے اج بھی معاشرے چ بے حیائی بڑی عام ہوگی بلکہ میں سمجھنا مشرکین مکہ چڑی بے حیائی کوئی نہیں سی جنی ساڈے عام ہوگی ساڈے کلمہ پڑھن والیاں دیاں بیٹیاں ٹک ٹاک تے نچدیاں نظر آندیاں نے کلمہ پڑھن والیاں دیاں بیٹیاں چند ٹکیاں دی خاطر جسم دے پاٹ وکھاندیاں نظر آندیاں نے کون اٹھے گا اس مجمع دے وچوں کون اٹھے گا اس معاشرے دے وچوں جڑا نبی پاک دے مشن نوں لے کے چلے گا تے لوکاں نوں حیا دا درس دے گا غیرت دا درس دے گا میں تے حیران ہو جانا وا اللہ تعالی دی رحمت ساڈے تے کہ رب دا ساڈے تے عذاب نازل نہیں ہوندا اوے جڑے امتیاں نے نبی پاک نال پیار دا دعویٰ کیتا ہے اللہ اکبر نعرے مار دے نے محبت دے انہاں نبی پاک دا مشن
جشن چھڑ کے بلکہ مخالفت شروع کر دیتی ہے اپنی تیاں سجا پھبا کے بداراں میں چلے آندے نے کی کیتا جا رہی ہے اکھے جشن منان واسطے آئے ہیں چند سال پہلے ویکھیاں ملتان تھی اندر ایک مسلمان دی بیٹی نو سجا پھبا کے بٹھا دیتا گیا چوک اندر ایک کونے اکھے جنتی ہور آئی ہے نبی پاک دی آمد دا جشن منان واسطے کی بن گیا سمت نو اللہ دیو بندیو نبی پاک تے حیات دا درس لے کے آئے سن تسی اپنیاں تیاں ہی بداریں چ لے کے آگے کی پہ کر دے جے نا سونے انج دے کام نہ کریا کر آج بھی معاشرے دی اندر حیات دا درس دین دی ضرورت ہے اللہ اکبر مشرکین مکہ اپنیاں بیٹیاں نو مٹی وچ نپ دے سن تے ساڈے جڑے لوگ نے اپنے بندے تے بیٹیاں نو گٹراں وچ سٹ کے آ جاندے نے لاہور تے ندی نالیاں چ سٹ کے آ جاندے نے راوی تے ستلج دریا چ سٹ کے آ جاندے نے سات دن دیاں بچیاں دیاں چھاتیاں چ پنج گولیاں اتار دیندے نے اج ضرورت نہیں کہ لوکاں نوں دسیا جائے لوگوں تیاں زحمت نہیں ہوندیاں بیٹیاں رب دی رحمت بن کے آندیاں نے لہذا او مرکزی جمعیت اہل حدیث یوتھ فورتاں نوں پلیٹ فارم مہیا کر دیے اوے جوانو اپنیاں جوانیاں شراباں دی اندر ناچ گانے دی اندر موسیقی دی اندر جوے دی اندر دنیا کی خرافات دی اندر صرف نہ کرو اس جوانی دا رب سوال کرے گا آؤ آپ اپنیاں جوانیاں نو قیمتی بنائیے خانے وال دے باسیو آؤ یوتھ فور تے سنگ ملو آؤ بزرگوں مرکزی جمعیت تے سنگ ملو اسی تواڈے کول رب دے دین دی نشر و اشاعت تک عمل لئیے نبی پاک دا مشن لوگاں تک پہنچائیے حضور دا منہج لوگاں نو سمجھائیے اللہ فرماتے نے هو الذی بعث فی الامین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وان کانوا من قبل لفی ضلال مبین میرے پیغمبر توحید دا انقلاب لے کے آئے سن حیا دا انقلاب لے کے آئے سن بھائی چارے دا پیغام لے کے آئے سن دنیا دے سراں تے عزت دیاں چادراں دین واسطے آئے سن اوے رنگ لگ گئے سارے زمانے نو گل موک گئی ہے اونچی کہو سبحان اللہ او بیٹھے ہو ہاں جی سنیے نا تسی آواز ہے بیٹھے ہو رنگ گئے سارے زمانے نو محبوب حق سبحان آیا رنگ لگ گئے سارے زمانے نو بول نبی رسولاں دا بن کے میرا پاک نبی سلطان آیا رنگ لگ گئے سارے زمانے نو سونی ورگا نہ سونا کوئی آیا ہے شان اس جیا کسے بھی نہ پایا ہے شان اس جیا کسے بھی نہ پایا ہے جس دی تعریف توصیف دے لئی جس دی تعریف توصیف دے لئی عرشاں تو رب دا قرآن آیا رنگ لگ گئے سارے زمانے نو اصلا میرے سجے کھبے بڑے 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 شاعر تے نعت خان بیٹھے نے تے میں ذرا اج ہے بھی بدل جیاں محبت دی گل ہے پیار دی گل ہے رنگ لگ گئے سارے زمانے نو دل جت لے انج انسان دے کر بیٹھے او سودے جانا دے کر بیٹھے او سودے جانا دے کر بیٹھے او سودے جانا تے گل سن والی جے اوے جیڑا تاری اقدس تے ایک باری جیڑا تاری اقدس تے ایک باری سونی دا سنن کلام آیا رنگ لگ گئے سارے زمانے نو ظلمت تے جہالت ہوئی ختم آیا جگ تے سونا شاہ امم آیا جگ تے سونا شاہ امم ٹوٹ زور گئے شاہ زوران دے ٹوٹ زور گئے شاہ زوران دے کعبے دا بن نگران آیا
رنگ لگ گئے سارے زمانے نو محبوب حق سبحان آیا رنگ لگ گئے سارے زمانے نو اللہ فرماندے نے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن کانوا من قبل لفی ضلال مبین فقیران آئے صدا کر چلے صدا خوش رہو ہم مسافر ہیں دعا کر چلے